رحمت دامی پا خدایا رحمت دامی پا خدایا باغ سکا کر ہریا بوٹا آس امید میری دا تو کر دے میوے پریا بوٹا آس امید میری دا تو کر دے میوے بھریا میٹھا میوا میٹھا میوا بخش اجہا قدرت دیے گھت شیری جو کھاوے روگ اس دا جاوے تے دور ہووے دلگیری سدا بہار دیں اس باغے تے کدی خزانہ آوے ہون فیض ہزاراں تائیں تے ہر بھوکا پھل کھاوے ہون فیض ہزاراں تائیں تے ہر بھوکا پھل کھاوے بال چراغ بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے ویچ زمینہ نعمت اپنی نعمت اپنی وی کچھ مینوں نعمت اپنی وی کچھ مینوں بخش شناساں پاواں ہمت دے دل نو تیرا شکر بجا لے آواں
لا ہنیرا لا ہنیرا جہل میرے دا لا ہنیرا جہل برے دا جانن لا عقل دا بخش ولایت شیر سخن دے یمن رہے وچ رلدا اول دے دل جس وچ ہون سچے سخن خزانے اول دے دل جس وچ ہون سچے سخن خزانے لال جواہر کڈ کڈ دے قوت بخش زبانے تباہ میری دا نافا کھولی ملکی مشک دمامی سن سن مغز معطر ہون بو عشق دی پامی سخن میرے دے سخن میرے دی شکروں ہون مٹھے منہ قلم دے میاں صاحب نے اپنے کلام کی ابتدا کرنے سے پہلے یہ دعائیہ اشعار لکھے ہیں کہ میرا کلام ایسا ہو، اللہ کی بارگاہ میں عرض کر رہے ہیں۔ اور آج کا یہ آخری شعر جو میں آپ کو عرض کرنے لگا ہوں، انشاءاللہ اس پہ ہم آگے چلیں گے، اسٹیپ بائی اسٹیپ چھوٹے چھوٹے کلپ بنا کے آگے انشاءاللہ پیش کریں گے۔ آج کا یہ آخری شعر پیش نظر ہے کہ سخن میرے دی شکروں ہون سخن میرے دی شکروں ہون مٹھے منہ قلم دے شیر میرے دی اتروں کاغذ